واہ صحابہ تواڈی عظمت تو صدقے جاواں قربان جاواں لکھیا حدیث اندر لکھیا سیرت دیاں کتاباں اندر انصار صحابہ محنت مزدوری بھی خود کر دے کم کار بھی خود کر دے تے جدوں فصل چکی جاندی ادھی فصل اپنے مسلمان بھراواں نو دے دیندے عبدالرحمن بن عوف فرما دیندے نہیں بھائی تیرا گھر تینوں مبارک تیرا باغ تینوں مبارک تیریاں بیویاں تینوں مبارک مینوں انج کر بس بازار دا رستہ دس دے میں تجارت کرنا وا تجارت میں کراں گا برکتاں رب پا دے گا مسکرائے تے باتیں سنائی تینوں چنگی لگدی تے تو لے جا بھائی تینوں چنگی لگدی تے تو لے جا پائی تیرا دل چادر نو ترسے نہ یارا اسی ایدہ ہی کر لواں گے گزارا مزمل مدثر بشیر و نذیر اسیا مریدو دے او ساڈا پیر جا صحیح بخاری کھول امی ایشا فرما دیا نے لوگوں دو دو مہینے تین تین مہینے لنگ جانتے سن ساڈے گھر کدی چولہے چ اگ نہیں سی بلی سپیکر کھول کے تیرا کھاواں تیرے گیت کھاواں او میں پوچھنا وا ایمان نہ دسو نبی پاک کیدا دیتا کھاندے رہنے بولو وہ شاکے تو انو تے نہ بولو کیدا اللہ دا اور نبی کولو نہیں علی کولو نہیں ولی کولو نہیں اسے پیر فقیر بزرگ کولو نہیں اسے زندہ مردہ کولو نہیں جدوں بھی منگنا تے کدے کولو کتے گزر اوقات بڑی مشکل کتے اگے ورتان نو دے چھڑدا نہ دے وے تے چاندی دی چھاپ کدرے کتے سونا ہنڈان نو دے چھڑدا اور کتے پھٹیاں پرانیاں ٹاکیاں نے کتے ریشم ہنڈان نو دے چھڑدا ما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ سامعین محترم موجودہ ملکی حالات تسا احباب دے سامنے نے کئی علاقے دے اندر سیلاب جدی وجہ تو کئی اموات ہو چکیاں نے شہران دے شہر پنڈا دے پنڈ تباہ ہو چکے ہیں اور آئے روز مہنگائی دے اندر جو اضافہ ہوندا جا رہا ہے ان حالات دے پیش نظر چند گزارشات اور معروضات صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دے جذبہ ایثار دے حوالے دے نال تسا احباب دے پیش خدمت کرنا چاہنا تاکہ ساڈے اندر رواداری پیدا ہوئے اخوت پیدا ہوئے اور
ایک دوسرے دا دکھ درد ونڈن دی ساڈے اندر خواہش پیدا ہوئے۔ ایثار دا مطلب ہے اپنی ذات تے دوسرے نو ترجیح دینا، یعنی کہ ضرورت خود نو بھی ہے وے، لیکن انسان اپنی ضرورت تے اپنے بھائی دی ضرورت نو ترجیح دے وے۔ اسی واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ مومن دی مثال امت مسلمہ دی مثال ایک جسم دی طرح، اگر جسم دے ایک حصے نو تکلیف ہووے تے پورا جسم او دی تکلیف محسوس کردا ہے۔ اگر کسے دے پیر تے تکلیف ہے تے انہوں نیند نہیں آؤندی، پورا جسم بے قرار۔ اسی طرح امت مسلمہ دے کسے ایک فرد نو بھی اگر دکھ پہنچے تکلیف پہنچے تے پوری امت بے قرار ہو جائے، غمگین ہو جائے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک دوسری مثال ارشاد فرمائی کہ امت مسلمہ دی مثال ایک دیوار دی طرح، دیوار مستری بناندا ہے، پہلے ثابت اٹاں لاندا ہے، پھر ٹوٹیاں اٹاں لاندا ہے، او دے اوتے پھر ثابت اٹاں لگاندا ہے۔ کوئی بندہ کہندا ہے مستری صاحب تسی ثابت تے ثابت اٹ لاؤ، ٹوٹی تے ٹوٹی اٹ لاؤ، تے مستری صاحب آندے نے کہ اگر ٹوٹیاں اٹاں دے میں ٹوٹیاں اٹاں لاواں گا تے دیوار کمزور ہو جائے گی، تے اگر ثابت اٹاں تے ثابت اٹاں لگاواں گا تے ٹوٹیاں اٹاں ضائع جان گیا۔ انہاں نو ضائع بھی نہیں کرنا اور دیوار بھی کمزور نہیں ہوندے نہیں۔ اسی طرح مثال ہے کہ اگر ایک مسلمان دکھ دے اندر ہے، تکلیف اندر ہے، تے دوسرا او دی مدد کر کے اس نو مضبوط کر دے وے۔ ایک بھرا ماڑا غریب ہے تے دوسرا بھائی او دی امداد کر کے مدد کر کے اونوں مضبوط بنا دے وے، اے امت دی مثال۔ لیکن اج اے جذبہ ایثار نظر ہی نہیں آوندا کہ اپنی ذات تے دوسرے نو ترجیح دینا، اے تے گل ہی بڑی دور دی ہے۔ ایتھے دو دکاناں کٹھیاں نے، ایک دکاندان دی کوشش ہے کہ میں کوئی ایسا کم کراں کہ اے دا کم ختم ہو جائے، تویز کروا رہے ہیں، اے دی دکان بند ہو جائے تے میری چل پے۔ حالانکہ اس بات نو نہیں سمجھ دے کہ اللہ نے قرآن دی اندر فرمایا وَفِي السَّمَاءِ رِزْقُكُمْ وَمَا تُوعَدُونَ، تہاڈا رزق دکانہ مکانہ کاروبار چ نہیں، تہاڈا رزق تے میں رب دے کول ہے۔ دعا کر، اپنے واسطے بھی دعا کرو، اپنے بھائی واسطے بھی دعا کرو، اللہ او دی بھی دکان چ برکت کر دے تے میری دکان وچ بھی برکت کر دے۔ اے ایثار ہے۔ اور صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی ایک خوبی ہے رحماء بینہم، آپس دی اندر شیر و شکر نے، بھائی چارہ آپس دی اندر ایک دوسرے دی خیر خائی کرنے والے نے۔ ذرا غور فرما لیا جائے، توجہ کر لیا جائے، اور ایثار دا جذبہ اپنے ماں باپ تو بھی سمجھنا چاہیے کہ ماں باپ اپنی خوشی دی پرواہ نہیں کرتے، اپنی اولاد واسطے سب کچھ کرتے ہیں۔ ماپے آئے ہو، اولاداں والے آئے ہو، ایک باپ
سارا دن محنت کردا ہے، مزدوری کردا ہے، پورا مہینہ لنگ جاندہ ہے مزدوری کردا ہے، پورا سال گزر گیا ہے، عید دا موقع آ گیا ہے۔ اساں تسی ویکھیا کہ باپ عید دے موقع تے خود پرانے کپڑے پا کے عید پڑھ لیندا ہے، لیکن پترا نو اپنی اولاد نو اچھے کپڑے لے کے دیندا ہے، جتیاں لے کے دیندا ہے، او دی ضروریات دا خیال کردا ہے۔ اے ماپیاں تو ایثار دا جذبہ سیکھنا چاہیے، اور او لوگ جنہ دی نبی پاک نے تربیت فرمائی، صحابہ رضوان اللہ علیہ مجمعین نے ایثار کر کے بخایا، ہمدردی کر کے دکھائی، اور اللہ نے ایسے واسطے اس بات دا تذکرہ اپنے قرآن دے صفحات دی زینت بنا دیتا ہے۔ ذرا غور کر لیا جائے، توجہ فرما لیا جائے۔ میں اسی حوالے دے نال انشاءاللہ چند ایک گزارشات تسا احباب دے پیش خدمت کر کے اجازت چاہاں گا۔ دعا فرماؤ اللہ اے جذبہ ایثار ہمدردی دا جذبہ اللہ ساڈے سارے اندر پیدا فرما دے۔ آمین کہہ دیو پیار نہ۔ اللہ تہاڈا ہونا قبول فرما لے، میرا بھی ہونا اللہ قبول فرما لے۔ ذرا غور کریا جے، اللہ نے انہاں دی خوبی بیان کیتی ہے، ایثار دا جذبہ صحابہ دی اندر کس طرح۔ لو قرآن سنیا جے ذرا، آواز ہوندی ہے، اللہ فرما نے اے میرے محبوب پیغمبر جناب محمد، کہو ذرا صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو۔ اللہ فرما دینے للفقراء المہاجرین الذین اخرجوا من دیارہم واموالہم یبتغون فضلا من اللہ ورضوانا وینصرون اللہ ورسولہ اولئک هم الصادقون والذین تبوأوا الدار والایمان من قبلہم یحبون من ہاجر الیہم ولا یجدون فی صدورہم حاجتا مما اوتوا ویؤثرون علی انفسہم ولو کان بہم خصاصہ ومن یوق شح نفسہ فاولئک هم المفلحون۔ ذرا پیار نہ ساری کہہ دیو۔ ترجمہ سنیا جے، غور کریا جے۔ اللہ فرما دینا للفقراء المہاجرین الذین، او لوگ، او مہاجر لوگ جنہاں نے اپنے گھر چھڑ دیتے، اپنے مال چھڑ دیتے، یبتغون فضلا من اللہ ورضوانا، اپنے گھراں چوں اپنے مالاں تو ہجرت کر لئی، مدینے آ گئے۔ تے ہجرت کس واسطے کیتی؟ ایتھے پیسہ تھوڑا ہے، اوتھے زیادہ مل جائے گا؟ نہیں نہیں نہیں، یبتغون فضلا من اللہ ورضوانا، اللہ دا فضل تلاش کرن واسطے تے اللہ دی رضا مندی تلاش کرن واسطے، وینصرون اللہ ورسولہ، اللہ دے دین دی مدد کیتی تے انہاں نے اللہ دے رسول دی مدد کیتی، اولئک هم الصادقون۔ اللہ فرما دے نے اے حقیقت اندر سچے لوگ نے، اے سچے لوگ نے۔ اگے سنیا جے، والذین تبوأوا الدار والایمان من قبلہم یحبون من ہاجر الیہم ولا یجدون فی صدورہم حاجتا
حاجتا مما اوتو، تے او لوگ جنہاں نے اپنی جگہ اس جگہ تے بنا لئی ایمان والیاں نے جڑے مدینے اندر جنہاں نے ڈیرے لا لیا انہاں نے مہاجر آن والیاں دی مدد کیتی، انہاں دا ساتھ دیتا تے انہاں دے بارے اپنے دل اندر کوئی تنگی حسد کینہ بغض نہیں رکھ دے، بلکہ کی کر دیں وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ، اپنی ذات تے اپنے بھائی نو ترجیح دے دیں، اپنی ذات تے اپنے مسلمان بھرا نو ترجیح دے دیں، وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ، اگرچہ او کسے تکلیف اندر بھی ہون، دکھ بھی ہوئے، کوئی ضرورت اپنی بھی ہوئے، مجبوری بھی ہوئے، لیکن پھر بھی اپنے بھائی دی ضرورت نو اپنی ضرورت ترجیح دین والے نے اللہ فرما دیں وَمَن یُوقَ شُحَّ نَفْسِهِ، تے جڑا اپنے نفس دی بخیلی تو بچ گیا، جڑا اپنے نفس دی ہرس تو بچ گیا، فَأُولَئِکَ هُمُ الْمُفْلِحُونَ، اے لوگ فلاح پان والے ہیں، اے لوگ کامیاب ہون والے ہیں۔ ویکھو ذرا اللہ نے انہاں دی خوبی بیان کی تھی، اپنی ذات اپنی ضرورت مسلمان بھائی نو کی کردے نے ترجیح دے دے، بولو کی کردے نے ترجیح اپنی ضرورت، اے نہیں کہ سالن ود گیا گھر اندر ہن کتیاں نو پانا نو چنگا گوانڈیاں نو دے دیو، او نہیں، اپنی پہلے ہی انہاں اینا کچھ بنایا کہ گوانڈیاں دا بھی حق پورا ہو جائے، او بھی کھا لین، اپنی ضرورت مسلمان بھراواں نو اپنے ہمسایہ نو ترجیح دین والے نے اللہ فرما دے نے اے ہی سچے لوگ نے۔ ذرا غور کریا جینا میرے تے تواڈے آقا جناب محمد سارے کہو صلی اللہ علیہ وسلم آقا فرما دے نے جڑا بندہ کسے بندے دی مشکل حل کر دیندا ہے، مشکل پوری دور کر دیندا ہے دنیا تے، جڑا کسے دی مشکل دور کر دیندا ہے کل قیامت نو اللہ اے دے تو مشکلاں دور کر کے اینو جنت دا مہمان بنا دیں گے۔ تے آقا فرما دے نے جڑا بندہ کسے مسلمان بھائی دے عیباں تے پردے پاندا ہے، کی بولو ایک باری سارے، معصوم عن الخطا، نبیاں دے بعد کوئی بھی بولو کوئی ہے جے کوئی شک جے، معصوم کوئی نہیں۔ آقا نے واضح فرمایا کل بنی آدم خطاؤن، آدم دی ساری اولاد خطا کار ہے، آدم دی ساری اولاد خطا کار ہے، تے بہتر گناہگار ہوئے جڑا گناہ تے پکا نہیں ہوندا رب کولوں توبہ کر لیندا ہے، تے جڑا آقا فرما دیں نے اسے دی غلطی ہو جائے گناہ ہو جائے تے گناہ غلطی دا اینو پتہ لگ جائے تشہیر نہیں کرتا، چار بندیاں جے دی عزت ہے اٹھ اٹھ کے لوگ یہ سلام لیندے نے، میں تا گناہ انہاں دے سامنے رکھا تاکہ وہ دی عزت کٹ جائے، ایسی حرکت نہیں کرتا بلکہ وہ دے اس گناہ تے پردہ پا لیندا ہے، وہ دے عیب تے پردہ پا لیندا ہے۔ جڑا دنیا تے کسے دے عیب تے پردہ پا لیندا ہے اللہ قیامت نو دے عیباں تے پردے پا کے نو جنت دا مہمان بنا دیں گے۔ اچھا ہن میں کوئی ہور گل کرنی ہے، ضمن گل ذہن سے آئی ہے، آدم علیہ السلام دی ساری اولاد خطا کار ہے، بولو ساری اولاد۔ اچھا تے جڑے مولوی نے حافظ نے قاری نے یا پہلے صف تے نمازی نے ایمان نہ دسو او آدم علیہ السلام دی اولاد تو باہر نے، بولو بولو تے صحیح ہے جی، پہلی صف تا نمازیہ تینج کر دئی، مولویہ تینج کر دئی، مولوی بندہ نہیں وہ انسان نہیں، جدے پیچھے نمازاں پڑھ دیو، جدے پیچھے جمعے پڑھ دیو، بازاراں چے مجلساں چے او دی تحقیر کر دیو، توہین کر دیو، شرم نہیں آؤندی؟ میں ضمن عام معاشرے دی گل کر رہا،
مولوی انج کر گیا، نکاح پڑھائے مولوی، تواڈے بچیاں دے کان چ اذاناں مولوی کہے، نمازاں مولوی پڑھائے، نکاح تواڈے مولوی پڑھائے، جنازے تواڈے مولوی پڑھائے، تے سارا نزلہ مولویاں دے، اے بندے نہیں۔ اس بات دے اندر اے بھی شامل نے کل بنی آدم خطاؤن، آدم علیہ السلام دی ساری اولاد خطا کار ہے، تے مولوی بھی معصوم ہے، مولوی معصوم نہیں، گناہ انہاں کول بھی ہوندا ہے، غلطی انہاں کول بھی ہو جاندی ہے، پر جڑا کسے دے عیباں تے پردے پا دیندا ہے، اللہ او دے عیباں تے پردے پا کے انہوں جنت دا مہمان بنا دین گے۔ ذرا غور کریا جے نا، جڑے ملکی حالات چل رہے ہیں، کسے جگہ تے سیلاب نے تباہی مچا دیتی ہے، ایک کادے واسطے آئے دن سیلاب ہے، کتے زلزلے آ رہے ہیں، کتے مہنگائی دے عذاب آ رہے ہیں، ایدی وجہ کی ہے؟ ایدی وجہ قرآن دسدا ہے، اللہ فرما دیں ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس، خشکی تری اندر فساد پھیل گیا لوکاں دے ہتھاں دی کمائی دی وجہ تو، اے ساڈے اعمال دی شامت ہے، اعمال دے برے ہون دی شامت ہے، اتے عذاب آ رہے ہیں، اتے سیلاب آ رہے ہیں، زلزلے آ رہے ہیں، اس حالت دی اندر، اس عذاب دی کیفیت دی اندر دو کم کرنے نے، ذرا غور کرے آجے، دو کم کرنے نے، پہلی گل لے وے رب کولو توبہ کرو، استغفار کرو، یا ایوہ الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا، اللہ کولو توبہ کرو، استغفار کرو، اپنے گناہاں دی معافی منگو، ربا اسی بھول گیا، ساڈے کولو غلطیاں ہو گئیاں، ساڈے کولو گناہ ہو گیا، سانو معاف کر دے، ذرا کہہ لیا کرو نا، انج کر کے رب نو کیا کرو، اپنی بولی چ کہہ لیا کرو، معافیاں دے کلمج پھر اللہ سونیا، گل اے پسند تینو ٹیر اللہ سونیا، کہہ دیو او معافی چاہیے تے کہہ دیو، گل اے پسند تینو ٹیر اللہ سونیا، او گن گن اللہ جی خطاواں دساں کیڑیا، مچ گیا میتھوں تے ہنیر اللہ سونیا، معافیاں دے کلمج پھر اللہ سونیا، گل اے پسند تینو ٹیر اللہ، اللہ چنگا ہا یا مندہ ہا، اخیر تیرا بندہ، اوندے اوندے ہوئی میتھوں دیر اللہ سونیا، ایک تے گناہاں دی معافی منگو، تے دوسری گل وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ، اپنے پراواں دی ضرورت نو اپنی ضرورت سمجھو، انہاں تے اظہار کرو، او سیلاب اندر ہے، انہاں دی مدد کرو، انہاں دی مدد کرو، میرے ویر میرے پائی کدی نہ سوچی انہاں تے عذاب ہے تے میں تے عذاب وچ نہیں، اللہ فرما دے نے وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ، اللہ دن پھیر دے رہندے ہیں، اے نہ ہوئے اتے تو انہاں دی مدد نہ کرے تے کتے او حالات تیرے تے نہ آ جان، انہاں دی مدد کرو، اظہار دا جذبہ پیدا کرو۔ ویکھو نا میں کنہ دی گل کرنی چاہنا وا، جڑے میرے نبی دے صحابہ نے، جڑے میرے نبی دے ساتھی نے، اپنے پراواں دی مدد کیویں کردے ہیں، ذرا غور کرے آجے، جدوں صحابہ مکیوں ہجرت کر کے مدینے آئے، مہاجر صحابہ مدینے آئے، انصار صحابہ نے انہاں نو ساتھ دیتا، انہاں دی مدد کیتی، تے مدد کیج کر کے کیتی، غور کرے آجے، اے انصار صحابہ چل دے نبی پاک دی خدمت دے اندر حاضر ہوئے نے، عرض کردے نے سونیا اے لوگ اپنا گھر بھی چھڈ آئے نے، اپنا مال بھی چھڈ کے آ گئے نے، سونیا انہاں دیاں بیویاں بچے بھی انہاں تو علیحدہ کر دیتے گئے نے، آقا سانو اجازت دیو اسی اپنی جائیداد وچ انہاں نو شریک کرنا چاہنے ہاں، ویکھو جذبہ کی ہے، اسی اپنے گھر وچ شریک کرنا چاہنے ہاں، جائیداداں وچ انہاں نو شریک
شریک کرنا چاہنے آقا فرما دینے اج نہ کرو جائے دادا نال پیار تانوں وی ہے عرض کردے نے سونیا جے اج نہیں تے پھر سانو اج اجازت دے دیو انہاں آن والے مہاجر صحابہ نو کہو اے ساڈے کول محنت کرن مزدوری کرن ساڈی کھیتی باڑی کر دیا کرن تے جدوں فصل چکی جائے گی ادھی فصل آپ رکھ لواں گے تے ادھی اسی انہاں نو دے دیاں گے ایثار دا جذبہ اسی ادھی فصل انہاں نو دے دیاں گے سونیا انہاں نو کہو پھر ساڈے کول کام کر لے مزدور بن جان اے مہاجر صحابہ مزدور بن گئے نے ذرا غور کریا جے انہاں نے نہ کدی کھیتی باڑی کیتی تے نہ انہاں نو ادا پتہ کوئی پتہ نہیں انہاں نو ول نہیں آوندا انہاں نو کم نہیں آوندا او واہ صحابہ تہاڈی عظمت تو صدقے جاواں قربان جاواں لکھیا حدیث اندر لکھیا سیرت دیاں کتاباں اندر انصار صحابہ محنت مزدوری بھی خود کر دے کم کار بھی خود کر دے تے جدوں فصل چکی جاندی ادھی فصل اپنے مسلمان بھراواں نو دے دیندے اے جی ایثار وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ سارے کہو خبر جاگ دے ہو اور جاگ دے ہو پڑھو پھر سبحان اللہ آپ پتہ لگے نا تسی جاگ دیو تاکہ میں اگلی گل کرا غور کریا جے صحابہ دا جذبہ ایثار ویکھیا جے اے جذبہ اسی اپنے چ پیدا کرنا ہے اللہ توفیق عطا فرما دے اب دیکھو ہجرت کرن والیاں وچ ایک میرے نبی دا صحابی ہے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ ہجرت واسطے نکلے سواری لے لئی بچے نو لے لیا بیوی نو لے لیا تے اپنے نال مال پیسے بھی لے لینے اے جناب نکلے نے سسرال نو پتہ لگا تے او آ گئے نے عبد الرحمن کدھر جا رہے ہو میں نبی پاک کو جا رہا ہجرت کر کے کہن لگے اے بیوی اے عورت ساڈی ہے اے بیٹی ساڈی ہے سانو واپس کر دیو بیوی کھچ لئی بیوی چھین لئی کچھ ہو رہا ہے انہوں نے سامان بھی کھچ لیا سامان بھی چھین لیا اے جناب ددیال نو پتہ لگا اگے بڑے آ بچہ ساڈا ہے اے بچہ تو نال نہیں لے جا سکدا اے بیٹا ساڈے حوالے کر دیو تے اپنے دل دا ٹکڑا غور کریا جے اپنے دل دا ٹکڑا اپنے کلیجے دا ٹکڑا دل تے رک پیا اپنا بیٹا اپنا لخت جگر دماغ تے دل تے سٹ لگی اینو میں کیویں حوالے کر دیا پھر دل چ خیال آیا اوے عبد الرحمن اے تے ایک بیٹا ہزار بیٹا بھی ہووے تے محمد دی ذات تو قربان ہے ہزار بیٹا قربان کوئی پرواہ نہیں لے جاؤ اے نا بیٹا چھین لیا صلی اللہ علیہ وسلم بیٹا چھین لیا کچھ ہو رہا ہے سواری بھی چھین لئی ہے حضرت عبد الرحمن بن عوف نکیلے پتھراں تے چل چل کے دوپہر دی گرمی اندر عرب دی گرمی ویسے بھی مشہور ہے اوتھے چل چل کے نکیلے پتھراں تے جناب پیر پھٹ گئے ہتھاں چو جناب پیراں چو بھی خون تے پیاس دی وجہ تو ہونٹ بھی پھٹ گئے عبد الرحمن بن عوف مدینے آئے آقا فرما دیں گے عبد الرحمن کیویں آیا سونیا سب کچھ لٹا کے آیا ایمان بچا کے آیا آقا فرما دیں گے عبد الرحمن جے ایمان بچا لے آئی تے پھر جنت پا کے آگے آئے پھر کچھ نہیں لٹایا یار اگلی گل سنیا جائے اے حضرت عبد الرحمن بن عوف مدینے آئے میرے آقا نے حضرت سعد بن ربی رضی اللہ تعالی عنہ دے نال انہاں دا بھائی چارہ قائم کر دیتا انہاں دا بھائی بنا دیتا تے گل سنیا جائے ایثار دا جذبہ ویکھیا جائے حضرت سعد فرما دیں عبد الرحمن تیرے کولوں نہ بیوی بھی چھین لئی گھر بھی چھین لیا سواری بھی لے لئی میرے دو گھر نے میرے دو مکان نے ایک مکان تو لے لے اے جذبہ ساڈے وچ بھی آوے
دو بھرا نے سگے، ایک غریب ایک امیر ہے، بھرا امیر ہے نہیں آندا میریاں 5-6 دکاناں نے بھائی جان، ایک دکان تسی لے لو تے اپنے بچیاں دا پیٹ پالو، ہے وے جذبہ؟ میری 10-20 ایکڑ زمین ہے بھائی جان، وہ 2-3 ایکڑ تسی لے لو تے اپنی فصل کر لو تے بچیاں دا پیٹ پالو، ہے وے جذبہ؟ وہ کہنے لگے میرے 2 گھر نے، ایک گھر تسی لے لو۔ کہنے لگا میرے 2 باغ نے، ایک باغ بھی لے لو۔ اگلی گل سنیا جے، ایک گل تے بڑی ایک عجیب گل ہے۔ کہنے لگا عبد الرحمان میریاں 2 بیویاں نے، ایک نظر ویکھن دی اجازت دے دینا وا، جنوں کہو گے طلاق دے دینا وا، عدت گزرن دے بعد او دا نکاح کر کے اپنا گھر وسا لو۔ آج جذبہ حضرت عبد الرحمان بن عوف فرما دے نے بھائی جان نہیں نہ تیرا مال چاہیے، او ساڈے ورگے تے نہیں سن نا، خودداری نبی پاک نے پیدا کیتی سی، آقا نے سوال کرن تو منع فرمایا سی۔ حضرت عبد الرحمان بن عوف فرما دے نہیں بھائی تیرا گھر تینوں مبارک، تیرا باغ تینوں مبارک، تیریاں بیویاں تینوں مبارک، مینوں انج کر بس بازار دا رستہ دس دے، میں تجارت کرنا وا، تجارت میں کرانگا، برکتہ رب پا دے گا، تو مینوں بازار دا رستہ دس دے۔ انہیں بازار دا رستہ دس دیتا ہے۔ عبد الرحمان بن عوف تجارت کر دینے، پھر تاجر حیران رہ گیا۔ عبد الرحمان بن عوف مٹی دا بھی سودا کر دے سن، اللہ نفع سونے دا عطا کر دے سی۔ یہ جے برکت اثار دی گل ہے تے گل سنو، جدو عبد الرحمان بن عوف فوت ہوئے نے دنیا تو گئے نے، انہاں دے 3000 بھیڈاں بکریاں پھرتیاں نے، 300 گاواں نے، 300 اونٹ نے تے 4 بیویاں نے، تے لکھیا سیرت دیاں کتاباں اندر ہر بیوی نو انہاں دے فوت ہو جان دے بعد جڑا ترکہ ملیا، جڑا حصہ ملیا، او 80,000 درہم نقدی ملیا۔ اے اثار دی گل ہے تے محنت دی گل ہے، انہاں نے محنت کیتی ہے، رب نے برکتاں پا دتی ہیں۔ وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ پیار نہ کہو ذرا غور کرے آج صحابہ ایثار کیوں نہ کرن، اور جویں دا استاد اوویں دے بولو، اور بولتے چھڑو یار، جویں دا استاد ہوئے اوویں دے شاگرداں تے بھی استاداں دا اثر ہوندا ہے، اور جویں دا پیر اوویں دے مرید۔ میرے نبی نے انہاں دی تربیت کیتی سی تے نبی پاک نے خود اظہار کر کے وکھایا، اپنی ضرورت تے دوسرے نو ترجیح دے کے وکھائی۔ اے غالباً صحیح بخاری دی روایت ہے۔ اے ذرا غور کریا جے، میری آقا ذرا درود پڑھیے نا ایک باری، میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا تشریف فرمانے، گل سن والی جے، میری آقا تشریف فرمانے، ایک عورت آئی، ایک بی بی آئی، ایک چادر لے کے آئی۔ سونیا آ چادر جڑی ہے نا، اے میں اپنے ہتھاں نہ بنائی ہے تے میں تواڈے واسطے تحفہ لے کے آئی آ، تو آقا اینو قبول کر لو۔ نبی پاک نے چادر قبول کر لی ہے، او تحفہ قبول کر لیا ہے۔ انج آقا چادر اپنے اوتے لے کے باہر نکلے نے، صحابی بیان کردا ہے نبی پاک نو چادر دی ضرورت بھی سی تے جدو آقا نے چادر اپنے تے کیتی تے چادر بڑی سونی لگی، چادر بڑی۔ کوئی بندے ایسے ہوندے نے جو مرضی پا لین وہی پھب جاندا ہے، تے جڑا کائنات نالوں سونا ہوے
ہائے ہائے او جیڑی بھی شے پالے سونی کیوں نہ لگے، او تے آپ چند ہے، او تے آپ سورج ہے۔ میری آقا نے چادر اپنے تے زیب تن فرمائی، صحابی فرما دے نے چادر بڑی سونی لگی، آقا مسجد کے اندر تشریف لے آئے۔ اے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ یا کوئی اور صحابی ہے، ایک صحابی ویندا پیا آندا سونیا چادر بڑی سونی پہ لگدی ہے، اے چادر تانوں بڑی پھبدی ہے پئی تے آقا اے مینوں دے دیو اے چادر۔ بولو صحابہ فرما دے نے نبی پاک نو چادر دی ضرورت بھی سی تے چادر آقا نو پھبی بھی بڑی سی، پر انہیں منگیا تے آقا نے یہ نہیں آکھیا مینوں لوڑ ہے کوئی اور آئے گی تے تینوں دے، اور نہیں، نبی پاک نے چادر لائی تے اپنے مرید نو دے دیتی، آقا نے چادر لائی تے اس سون والے نو دے دیتی، آقا نے چادر لا کے انہوں دے دیتی۔ او صحابی نے چادر پکڑ لئی، نبی پاک ہور چادر لے کے آئے تے گل سنیا جے نال دے صحابہ نے گلاں کیتیاں، او تینوں پتہ بھی ہے نبی پاک نو چادر دی ضرورت بھی ہے تے آقا نے کدی کوئی چیز منگی جائے سوال کیتا جائے تے نبی پاک کسے نو خالی نہیں موڑ دے تے تو کیوں منگی ہے، او دا بھی جواب سنیا جے، او آندے نے او بھائی جان مینوں چادراں دی کمی کوئی نہیں، اے میں چادر نبی پاک کو لو اس واسطے لئی ہے، اے چادر میں سنبھال کے رکھاں گا، اینو ہنڈاواں گا نہیں، اینو سنبھال کے رکھ دیاں گا تے اپنے گھر والیاں نو وصیت کر دیاں گا، اور جدوں میں فوت ہو جاواں جدوں مینوں موت آ جائے اس چادر وچ مینوں کفن دے دیا جے، نبی پاک دی چادر دا مینوں کفن دے دیا جے، اللہ اے دی وجہ کر کے مینوں معاف فرما دے گا۔ ادھر اسحار دی گل ہے تے مولانا سعید الفت اللہ انہاں دی قبر منور فرمائے، آمین کہہ دیو۔ انہاں نے نقشہ بڑی پیاری ترجمانی کی تھی، فرما دے نے سنو کان لا کے عورت ایک آئی بطور طوفان او چادر لے آئی، اگے بڑھ کے تے چادر سونے نبی نو پھڑائی، نبی پاک نے زیب تن سی فرمائی تے مرید ایک بیٹھا ہویا سی اگے، کہن لگا چادر بڑی سونی لگے، میرے آقا اس ویلے چادر اتاری، میرے آقا اس ویلے چادر اتاری، مرید اپنے دی نظر چا گزاری تھی، آکھیا کی ذرا مسکرائے، توجہ کر ذرا مسکرائے تے باتیں سنائی، ذرا مسکرائے تے باتیں سنائی، تینوں چنگی لگ دی تے تو لے جا بائی، تینوں چنگی لگ دی تے تو لے جا پائی، تیرا دل چادر نو ترسے نہ یارا، اسی ایدہ ہی کر لوانگے گزارا، مزمل مدثر بشیر و نذیر، اسیا مریدو دے او ساڈا پیر، یاد ہو اوے آقا دی شان دے بھی نہیں جا کہیں دے کہو سبحان اللہ، آگو دن آ رہے ہیں لوگوں نے بڑی کھپ پانی ہے کہ تسی اپنے سچے سچے مرشد دی شان دے کہہ دیا کرو سبحان اللہ۔ میرے نبی نے تربیت کی تھی وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ، اس آیت ذرا شان نزول سمجھی آجے، میرے تے تو اڈی آقا جناب محمد، آواز کیوں نہیں ہوندی یار کہو گا، میری مسجد گونجا، یہ بھی وہ گل کہن دی ہے کہ تانوں منتاں کروا کے ترلے کروا کے درود پڑھایا جائے، وہ محبتہ تے کم میں محبوب دا نام آئے، تڑپ جائے، لہلہا جائے، کھلکھلا جائے، مسکرا جائے، محبوب تے قربان ہو جائے، محمد
صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا ایک دن تشریف فرمان میں ایک بندہ آیا، ایک مسافر آیا، کہنے لگا آقا سونیا میں مسافر ہاں، مینوں بھوک لگی ہے تے کھانا کھلا دیو۔ آقا فرما دیں میرے صحابیو پتہ کرو میرے گھر وچوں کچھ مل جائے۔ پہلے اپنے گھروں پتہ کروایا، اتنے خیر نہ کوئی مہمان آ جائے، کوئی سفیر آ جائے تو ساری کوشش ہوتی ہے جتی چوک کے بھی باہر ہی پاواں کہ کتے وہ نظر نہ پی جائے۔ تو کوئی مہمان آ جائے تو کئی جگہ تے مولوی صاحب سپیکر کھول لیندے نے، سفیر آیا مہمان آیا تو وہ روٹی لیاؤ، تواڈے گھر نہیں پکدی؟ نبی پاک نے پہلی اپنے گھروں پتہ کروایا، آقا نے اپنے گھروں پتہ کروایا ہے۔ 9 گھر نبی پاک دے ایک وقت دے اندر، 9 حجرے نبی پاک دے، 9 بیویاں نبی پاک دیاں پتہ کیتا گیا، کسے گھر وچوں پانی دے علاوہ کچھ ملیا ہی نہیں۔ یہ کدا گھر ہے؟ کائنات دے امام دا۔ کدا گھر ہے؟ کائنات دے۔ ہائے ہائے، سب تو اعلیٰ نبی دا گھر ہے، اس تو وڈی ذات کوئی نہیں، اس تو وڈی جا کوئی نہیں، اس تو وڈا گھر کوئی نہیں۔ اور یہ کس کا گھر ہے جہاں ملائک اتر رہے ہیں، درود بھی ہے زبان پہ جاری، سلام بھی پیش کر رہے ہیں۔ اس تو وڈا گھر کوئی نہیں۔ پتہ کروایا تے نبی پاک دے 9 گھراں وچوں ایک باری ذرا بول کے دسی آجے، میں عقیدے دی گل سمجھانی ہے، نبی پاک دے گھروں پانی دے علاوہ کچھ ملیا؟ بولو ملیا؟ تے کیے تیرا کھاواں میں تیرے گیت گاواں، یا اے کیے بھائی؟ نبی پاک دا گھر آقا دا حجرہ تے نبی پاک دے گھر کھان والی کوئی چیز ہے؟ جا صحیح بخاری کھول، امی عائشہ فرمادیاں نے لوگوں 2 مہینے 3 مہینے لنگ جاندے سن، ساڈے گھر کدی چولہے چ اگ نہیں سی بلی۔ تے سپیکر کھول کے تیرا کھاواں تیرے گیت کھاواں۔ او میں پوچھنا وا ایمان نہ دسو نبی پاک کیدا دیتا کھاندے رہنے؟ بولو وہ شاکے تو انو تے نہ بولو کیدا؟ اللہ دا۔ اور نبی کولو نہیں، علی کولو نہیں، ولی کولو نہیں، اسے پیر فقیر بزرگ کولو نہیں، اسے زندہ مردہ کولو نہیں، جدوں بھی منگنا تے کدے کولو؟ جدا نبی دیتا کھان ڈینے۔ تیرا گیت تیرے کھاواں، نبی کھاندے رب دا تے گیت رب دے گاندے، تو کھاوے رب دا تے نہ غیرہ دا لوے۔ نبی پاک دے کسے گھر وچوں کچھ نہیں ملیا کھان واسطے۔ 15 چک والیو ارد گرد ہون والیو، اے رب دی مرضی ہے نا، اے رب دی تقسیم ہے نا۔ وما تشاؤون الا ان یشاء اللہ، رزق دی ذمہ داری میرے رب دی ہے، او چاہے تے کرون نو دولتاں دے دوے تے نبی نو بھکھیاں ہی سوا دے، نبی دے گھر وچ فاقے ہی پا دے، رب دی شان ہے۔ کتے گزر اوقات بڑی مشکل، کتے اگے ورتان نو دے چھڑ دا، نہ دے وے تے چاندی دی چھاپ کدرے، کتے سونا ہنڈان نو دے چھڑ دا، اور کتے پھٹیاں پرانیاں ٹاکیاں نے، کتے ریشم ہنڈان نو دے چھڑ دا، دل کرے پیغمبر نو روگ لا دے، تندرستی فرعون نو دے چھڑ دا، تے بڑھا باپ شعیب تے پت کوئی نہ، پئیاں بیٹیاں بکریاں چار دیا، بھلا نہیں سی شعیب دا دل کردا، چکھے لذتاں اس بہار دیا، اے اونوں کون آکھے اے
کی کرنا اے تے مرضیاں مالک مختار دیا در اصل عقیدے دے گندیار نے شانہ سمجھیاں نہیں پروردگار دیا نبی پاک دے گھراں وچوں کچھ نہیں ملیا ایک آقا فرما دے نے کون ہے جڑا اس مہمان نو کھانا کھلا دے وے حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالی عنہ اگے بڑھتے نے سونیا میں لے جانا وا اپنے گھر لے کے گیا تے بیوی نو کہن لگے بیوی ہے نبی پاک دا پرونا آیا مہمان آیا اینو کھانا کھلانا نبی پاک نے مینوں بھیجیا تے بیوی کہن لگی جناب کھانا تے اپنے کھان واسطے بھی کوئی نہیں بچیاں واسطے تھوڑا جا رکھیا حضرت ابو طلحہ فرما دیں بچیاں نو بہانے نال اونجی سوا دے تے نبی پاک دے مہمان نو اسی خالی نہیں موڑنا کھانا لگا دیتا گیا رات دا وقت ہنیرا ہے چراغ جلدا پیا عرب دی عادت سی مہمان دے نال بہ کے آپ بھی کھانا کھاندے تے جناب بیوی نو کہن لگے بیوی ہے جدوں مہمان کھانا کھان لگ پوے تو دیوے نو صحیح کرن دے بہانے بجھا دیوی تے میں ویسے ہی ہاتھ ہلائی جاواں گا مہمان سمجھے گا اے بھی نال ہی کھانا کھا رہا تے نبی پاک دا مہمان کھانا کھا لاوے گا اسی بھوکے بھی رہ گئے تے کوئی گل نہیں نبی پاک دا مہمان بھوکا نہیں رہنا چاہیے اس طرح ہی کیتا انہیں آپ بھوکیاں رہ کے بیوی نو بھوکیاں رکھ کے گل رکھو گا ذرا سینے تے ہاتھ تے سوچو نا اپنے معصوم بچیاں نو بھوکیاں رکھ کے اپنی بیوی نو بھوکیاں رکھ کے اپنی بھوک دی پرواہ کیتے بغیر نبی پاک دے مہمان نو کھانا کھلا دیتا ہے رات گزری صبح فجر دا وقت ہویا صحابی مسجد دی اندر آیا تے نبی پاک ویکھ کے مسکرا رہے نے ہائے ہائے نبی پاک ویکھ کے مسکرا رہے نے صحابی ڈر گیا کتے کو کمی رہ گئی ہوئے تے نبی پاک اس واسطے مسکرا رہے ہون آقا فرما دے روئے پروانیا جڑا تو راتی کم کیتا مینوں جبریل نے آ کے سارا دس دیتا تے میں محمد ہی نہیں مسکرا رہا تیرے اس کم نو ویکھ کے عرش والا رب بھی مسکرا پیا ہے تیرے کام نو ویکھ کے عرش والا رب بھی مسکرا پیا تے رب نے تیری شان اندر قرآن نازل کر دیتا وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ ایجے جذبہ اثار صحابہ اپنی ضرورتیں اپنے بھائی نو ترجیح دینے والے ذرا غور کرے آجے مدینہ منورہ اللہ حاضری نصیب کر دے وے آمین کہہ دیو اب میرے بھائی مزمل صاحب ماشاءاللہ مدینہ یونیورسٹی دے اندر پڑھ دینے کو کل سویرے انہاں دی بھی فلیٹ ہے اللہ انہوں خیر و عافیت نال پہنچائے تے خیر و عافیت نال واپس لیا تے اللہ سانو سارے نو اپنے گھر مکہ دی مدینہ دی زیارت نصیب فرما دے مدینہ منورہ ایک غریب جیا یتیماں دا گھر ہے تے چند یتیم بچے رہندے نے ایک یہودی ہے او دا گھر ہے او دی کھجور ہے ڈینگی کھجور والا واقعہ جو سنیا ہونا او جناب اے بچے کھجوراں چوک لیندے نے او یہودی ایڈا ظالم آدمی ہے انہاں دے منہ وچوں کھجوراں کڈ کے باہر سٹ دیندا حضرت شاہ نبی پاک فرما دیں او بھائی تو کھجور سانو مول بیچ دے او کہن لگا میں نہیں بیچ سکدا آقا نے عام اعلان کر دیتا کون نے جڑا اے دے کولو کھجور خرید کے وقف کرتے ہوئے میں دی جنت دا ضامن بن جانا وا اللہ نو جنت دی اندر کھجوراں دے باغ عطا کرے گا ایک گل سنی حضرت ابو دہدہ انصاری رضی اللہ تعالی عنہ اگے بڑھ دیں اس یہودی دے کول جا کے پہنچے کہنے لگے بھائی کھجور بیچ دے کہنے لگا میں نہیں بیچنی
کیا لگے انج کر میری فلاں کھجور لے لے تے مینوں دے دے، کیا لگا نہیں، کیا لگا ایک دے بدلے 10 لے لے، او کیا لگا نہیں۔ حضرت ابو دہدا فرما دیں گے گل مکتی مکاوا، میرا مدینی اندر فلاں جگہ تے بڑا خوبصورت باغ ہے، بڑا اعلیٰ قسم دا باغ ہے جڑا سال وچ 2 واری پھل دیندا ہے، او سارا باغ تو رکھ لے، کھجور مینوں دے دے۔ سارا بات کیا لگا ٹھیک ہے سودا ہو گیا، انج جناب سودا ہو گیا تے کھجور لے کے حاصل کر کے باغ اپنا دے کے اپنے باغ وچ پہنچ گیا تے گھر بھی باغ دے اندر ہی ہے تے باہر کھلو کے اپنی بیوی نو آواز دے دیں نی کرما والی باہر آ جا، اس باغ دا میں سودا کر لے آئے۔ آہے جی کدے نہ سودا کیتا جے تے کنے دا سودا کر کے آئے ہو؟ ابو دہدا انصاری فرما دینے میں کسے بندے نہ سودا نہیں کیتا، میں تے رب نہ سودا کر آیا۔ کیڑا سودا؟ ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ۔ کیا دیو اور میری ستی قوم پھر کیا دیو ذرا آقا ہے جی میں رب نہ سودا کر کے آ گیا ہوا۔ خیر نبی پاک دے کول پہنچے سونیا اپنا باغ دے کے او کھجور میں حاصل کر لئی ہے تے مینوں جنت دی بشارت دیو۔ آقا فرما دیں ابو دہدا او کھجور تو رب دے راہ چ دے دیتی ہے، اللہ تینوں جنت دے باغاں دا مالک بنا دیتا ہے۔ وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ مارو خان ذرا نظر اپنے گھر دے باہر نظر مارو، اپنے ہمسایہ نو ویکھو۔ اور اج بھی کوئی ایسے نے اللہ دی قسم اج بھی کوئی ایسے لوگ نے جنہاں دے گھر کھان نو روٹی بھی نہیں، اج بھی کوئی ایسے نے جنہاں دے بچے سال بعد عید دے موقع تے گوشت کھاندے نے، انہاں نے کدی گوشت ویکھ کے نہیں ویکھیا کسے دے گھر۔ اے رب دی تقسیم ہے، اے 2 بھرا نے، ایک امیر ہے ایک غریب ہے، کتے چہرے چو چو کر دینے، کتے رنگی رہندے اڈے نے، کئی پیری وچ جوان تسن، کئی وچ جوانی بڈے نے، کئی حکم چلاندے پھر دے نے، کتے کھاندے پھر دے ٹھٹے نے، کتے ٹانگے جوگے پیسے نہیں، کتے رکشے جوگے پیسے نہیں، کئی چڑھ جہازی اڈے نے، کئی حکم چلاندے پھر دے نے، کئی کھاندے پھر دے ٹھڈے نے۔ او ہے اکو ول او وا مولا تو اپنیا قدرتاں دے کہ آ سونے نقشے کٹے نے، ہے اکو ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے۔ اے رب دی تقسیم ہے، اسے نو وادو دے دیندا ہے، اسے نو تھوڑا دے دیندا ہے۔ جنہاں نو تھوڑا ملیا انہاں واسطے بھی ازمائش ہے تے جنہاں نو رب نے زیادہ دے دیتا تواڈے واسطے بھی ازمائش ہے۔ اپنے گھر دے آس پاس ویکھو کوئی ایسا بیچارہ قریب تے نہیں جدے کو ڈھگ کھان دی روٹی بھی نصیب نہ ہوئے۔ آندے نے ایک کالج دی اندر ایک سکول دی اندر نا لڑکیاں دے سکول اندر اس بات تلاشی لئی گئی کہ آیا کسے بچی دے کول موبائل تے نہیں۔ اے موبائل نے جتھے دے فائدے نے اوتھے نے گھراں دے گھر اجاڑ دیتے۔ کیا لگے پتہ کرو کسے کو موبائل تے نہیں، تلاشی لئی گئی، جناب ٹیم آ گئی ہے تلاشی لین واسطے، تلاشی لئی جا رہی ہے۔ ایک بچی نے گل سنیا جے، ایک بچی نے اپنا بیگ مضبوطی نہ پکڑ لیا، اپنا بیگ گھٹ کے پکڑ لیا، وہ حاصل کرنا چاہتے نے، اے انہوں واپس نہیں دے رہی تاکہ بیگ چھینیا گیا، بیگ زبردستی حاصل کیتا گیا۔ سہیلیاں گلاں کر رہی نے، ٹیچراں مذاق کر رہی نے،
تیرے کو واقعی کچھ ہونا ہے جدی وجہ تو بیگ نہیں دیندی، زبردستی بیگ چھینیا گیا، بیگ حاصل کیتا گیا، تے جدوں اس بیگ نو کھولیا گیا او دے وچوں موبائل کی نکلنا سی، او دے وچوں رکیاں روٹیاں دے ٹکڑے نکلے، سکیاں روٹیاں دے ٹکڑے نکلے۔ حیران ہو گیا ہے دی کی وجہ ہے، اے ماجرا کی ہے؟ او کیا لگی اسی غریب ہاں، ساڈے کول اینے پیسے نہیں کہ فیس دے دئیے، جڑے کو پیسے ہوندے نے او دی فیس دے دینے آ، تے ساڈے کول 2 ٹائم روٹی کھانوں بھی نصیب کوئی نہیں۔ تے جدوں میرے نال دیاں سہیلیاں جڑیاں نے او کنٹین تے جا کے کھانا کھاندیاں نے تے میں بھی پیچھے ٹر جانی آ، جڑے انہاں دے ٹکڑے بچ دے نے او میں بیگ چ پا لینی آ تے پانی چ پکو کے کھا کے گزارا کر لینی آ۔ ہے میرے تیرے معاشرے دی اج بھی حالت، ساڈی ذمہ داری ہے لوگاں دا خیال کریے۔ گل سنیا جائے، بڑیاں گلاں نے، میں گل اختتام دی طرف لیا وا، آخری گل سن لو۔ نبی پاک نے تربیت کیتی، اوے او لوگ جڑے نبی پاک دی آمد تو پہلے پانی لان تو پہلے کیوں جانوراں نو پانی پیا؟ اس وجہ تو لڑ پیندے سن کہ کئی سال قتل و غارت چلدی رہندی سی۔ ایک موقع آیا، البدایہ والنہایہ دی روایت یرموک دا موقع آیا، ایک صحابی فرما دے نے میں اپنے چچا زاد بھائی نو تلاش پیا کرنا وا تے میں پانی دا ڈول اپنے کول چکیا، تے کوئی زخمی ہوئے تے پانی پلا دیواں۔ جنگ دے بعد میں ویکھیا میرا چاچا زاد بھائی مینوں مل گیا، زخماں دی شدت او پانی پیا منگدا ہے، میں پانی او دے قریب کیتا، پچھوں آواز آئی اللہ واسطے کو پانی تے پلا دیو۔ میرا چچا زاد بھائی مینوں کہن لگا مینوں رہن دے، پتہ نہیں اونوں کنی پیاس لگی آ۔ ویکھو آپ موت دے منہ وچ پیا تے آندا پتہ نہیں اونوں کنی پیاس لگی ہے، پانی پہلے اونوں پیا دے۔ صحابی فرما دے میں پانی لے کے دوڑ کے او دے کول پہنچیا، جدوں اونوں پانی پلان لگا ایک ہور پاسیوں آواز آئی اللہ واسطے پانی تے پیا دیو۔ او کہن لگا پتہ نہیں میرے نالوں زیادہ اینوں پیاس لگی ہے، اے پانی اونوں جا کے پیا دیں۔ صحابی فرما دے نے میں دوڑیا جا کے پہنچیا تے میں کی ویکھیا میرے جان تو پہلے او اپنی زندگی دی بازی ہار چکے آئے، او دے ساہ پورے ہو گئے۔ میں دوڑ کے پہنچیا کہ دوسرے نو پانی پیاواں تے او دے ساہ بچ جان۔ میں پہنچیا تے او بھی فوت ہو چکے ہے، وہ بھی شہید ہو چکے ہیں۔ میں جلدی نہ پہنچیا، میں جلدی نہ دوڑیا اپنے چچا زاد بھائی نو پانی پیا دیوا تے او دی زندگی بچ جائے۔ میں پہنچیا تے میرا چاچا زاد بھائی بھی رب نو پیارا ہو گیا۔ ویکھو اپنی ذات تے دوسرے نو ترجیح دے کے خود پانی نہیں پیتا، موت دے منہ اندر خود پانی نہیں پیتا، اپنی ذات تے دوسرے نو ترجیح دیتی ہے تے تینوں ہی رب نو پیارے ہو گئے، تینوں ہی شہادتاں پا گئے۔ اے یو لوگ نے جنہاں دے بارے قرآن آندا وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ اپنی ذات تے دوسرے نو بولو پھر جمعہ پڑھاواں، اپنی ذات تے دوسرے نو۔ گرمی دا موقع ہے، سردی دا موقع ہے، بھائی جان چودھری صاحب، سیٹھ صاحب، نمبردار صاحب، حاجی صاحب جتھے اپنا سوٹ رہا نا 10,000 دا 5,000 دا لے لے تے 5,000 دا کسے غریب نو دے دے۔ اتنے اپنے بچیاں واسطے 10 سوٹ ایک وقت آ رہے نے، 2-4 لے لے تے باقی غریب تے بچیاں نو دے دے۔ اپنے گھر چ سالن پکایا ود پکا لے کسے غریب نو دے دے۔
یہ سارے نو آندے نے جدو یہ جذبہ ساڈے جے پیدا ہو جائے گا نا اللہ سانو آفتاں کولو مصیبتاں کولو ازمائشاں کولو تے اپنے عذاباں دی گرفت لپیٹ کولو بھی بچا لین گے تے دنیا چ بھی اللہ کامیابی دے دیں گے فاولائک ھم المفلحون آخرت دی کامیابی پکی ہے سچی ہے اللہ آخرت نو بھی سرخرو کر کے اپنی جنت دا مہمان بنا دے اللہ یہ جذبہ ساڈے جے پیدا کر دے تے صحابہ تے کروڑا رحمتاں نازل فرما دے آخر دعوانا الحمدللہ رب العالمین